رب کون ہے جنہیں 7 منزلہ لینٹر پایا؟ 1 منزلہ نہیں 7 منزلہ. کیوں جی مولانا دانش صاحب 7 منزلہ اور 1 لینٹر دا مٹھاپا کیڈا 500 سال دا. 1 لینٹر تو دوجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا ہے. اسی ایتھے 10 12 فٹ تے کوئی لینٹر پانے ہوندے وچ بین بنانے ہاں بول دے نہیں وچ ستون بنانے ہاں وچ بھرنے ہاں دوسرا سریا نال وچ بجری نال سیمنٹ یہ دے اتے جی منزل بننی ہے. کنے ستون بنا دینے. میں لاہور مرکز بنایا وہ دے تہ خانے چی 43 ٹن سریا کھپ گیا. ہوں آدھے نہیں یہ دے اتے 10 منزلہ بھی بناؤ کچھ نہیں ہونے لگا. لیکن اللہ نے لینٹر پایا 7 لینٹر نے تے کسے لینٹر چونے گارڈر نہیں پایا کسے چونے بین نہیں پائے کوئی انہیں ستون نہیں بنایا کوئی دیوار نہیں بنائی. تے ویکھ لے اسی مسجد دے لینٹر پہ آئے اسی تھلے سیلنگ کرانے آ وچ نکے نکے بلب لانے آ عرشاں تو آواز آؤں دی ہے کدی نیری کو پرات ہوئے میری سیلنگ والوی ویکھے اگر میں بھی کتے 100 واٹ دا بلب لایا 200 واٹ دا 1000 واٹ دا ایک بلب سویرے بلد ہے جدیاں واٹاں دا کسے نو پتہ ہی نہیں. کدی میں بلباں دے بلندہ بل نہیں لیا ہوا دے چلان دا بل نہیں لیا. بولو لیند بولیا جنا امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجة. اللہ اکبر. اللہ نے میں آسمان نو لینڈر بنایا اتوں پھر بارش پائی تے زمین دے وچوں میں کتنے قیمتی باغات تے بغیچے اگائے. اگے کیا انتم بھی تو شجرہا ادرختان دے کلے بھی میں ٹھوک دیتے نہیں. ادرخت کیڑے کیڑے وجہ نے اِلَٰهُمَّ اللہ یہ سارے کام کرن دے نال ہور بھی کوئی ہے نال قدرتاں نرم انگوریانو. ترجمہ ہو جائے ترجمہ بولیا جے کنو رب آندے نے کیڑا الہ ہے کنو خدا کہیں دے نے کیڑا رب ہے. نال قدرتاں نرم انگوریانو سخت زمین چو بار لے آن والا پھر تنا تے ٹینیاں کر پیدا پتر چھان دے لئی اگان والا. ہر ایک رخ نو ویکھ لو غور کر کے وکھو وکھرے پھول لگان والا. اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر انو جان دئی کلا آسمان والا. فیصلہ بادیو سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتر نہیں بنا سکدا. پتر جے ٹینی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نیوں لا سکدا. کون ہے بولو الحمدللہ رب آسمانہ دا لینٹر پایا کہ دجی گل رب کنو آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ. ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی بولیا جنا اللہ دے نے پوری کائنات نو بنایا میں کون کہہ کے تے جدو تیری واری آئی خلق تو بھی یدیہ تینو قدرت دے ہتھانا گن کے بنایا. کنے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ
من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین۔ ایک اور مقام ہے هو الذی خلقکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا۔ ایک اور مقام هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ قرآن تینوں میں کتھوں کتھوں سناواں۔ ماں دے شکم جو تیری سونی شکل بنائی کن نے؟ ناک بھی لائے کان بھی لائے تے برابر لائے، اے نہیں ایک کان اتے ایک تھلے ایک اک چھوٹی ایک وڈی، ہر چیز برابر ہے، ہر چیز ڈبل ہے، پر سر جنہ دا ایک کیوں بولو سار ایک کی ہے، باقی ہر چیز ڈبل۔ عرشاں والے اے فیصلہ بات یہ پوچھ دینے اللہ سار کیوں ایک کے؟ فرمایا تیرا سار بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے، اور ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا۔ دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے اندر رکوع سجدہ نہیں۔ اللہ کیوں؟ فرمایا کہ میت پئی ہے، جدوں میت باہر ہوئے 4 فٹ رکوع نہیں کرنا سجدہ نہیں کرنا۔ میت نبی دی ہے، صحابی دی ہے، تابعی دی ہے، علی حجویری دی ہے، سلطان باہو دی ہے، بابے فرید دی ہے، بابے بھلے شاہ دی ہے، پیر عبدالقادر جیلانی دی ہے۔ اور جدوں زمین تو 4 فٹ میت تائیں او دو رکوع سجدہ نہیں تے جدوں 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنے؟ بولیے او خالق سارے جگ دائے، او خالق سارے جگ دائے، او دے در تو سب کچھ لب دائے، انہوں خالق ہونا پھب دائے، اسے دئی سب پیسارے نے۔ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے، اوے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے، اور سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے۔ داتا دا معنی کی ہے؟ دین والا کتے وے؟ جنہ دا اتے وے ہوئی بولیا جی۔ داتا دا معنی کی ہے؟ دین والا اتے لین والے تھلے، کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے۔ اس قوم دی مت ماری ہے اللہ اللہ سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے، جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے۔ تے گل سن لو او دا جاری لنگر کھانا اے، انہوں کھاندہ کل زمانہ ہے، او دا شان بڑا شہانہ ہے، او دے درد منگتے سارے نے۔ الحمدللہ پڑھ لو
رب کون ہے جنہیں ماں دے شکم چ تیری 9 مہینے تک انہیں ماں دے پیڑ چ تینوں رزق بھی دیتا ہے وہ کیویں ہے جی تنی ہے نا یہ دے رہا ماں دے جسم چو نا تو خون 9 مہینے چوس دا رہے ہیں تے خون اتھوں دی کیوں دیتا ہے مورا دینی چاہیے دی خوراک فرمایا منہ تیرا پاک سی خون نپاک سی میں نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں ہون دیتا ہے انہوں رب باندے نہیں تے جدو دنیا تے آیا نار کٹی گئی نشان تیرے پیٹ تے باقی رہن دیتا ہے ماں نو گال کڈن لگیا پیٹ دے نشان وال ویکھی اوتھے بھی تو جوگ بن کے خون چوسدا رہا جب دنیا تے آیا اللہ اکبر کبیرہ زبان ہے بول دی نہیں کان ہے نے سن دے نہیں اکھاں ہے نے پہچان نہیں ہاتھ ہے نے پھڑ دے نہیں پیر ہے نے چل دے نہیں وہ تو آواز ہوں دی ہے چل بولن جوگا نہیں تے رو تو پہ روٹی دا انتظام اسی کر دینے بچہ روندہ ہے ماں نو پتہ لگ جاندہ ہے نو بھوک لگی بول دے نہیں تے ایک دن نے دودھ پیندیاں ماں نو چھوٹی جی دندی وڈی ماں نے اتو ہی چھڑی تے پیو آندہ انہوں کیوں مارنی ہے دندیاں وڈن لگ پہ ہے پیچھے کر کے ویکھیا دو نکیاں دندیاں اتے دو تھلے اللہ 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 تے اتو آواز ہوں دی ہے چل جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آگئے زمین دی چھاتی کتے لکھیا ہے پتہ جی وَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ فرمایا لوگو قرآن کہہ رہے ہیں اللہ میں تیرے قرآن تو قربان جامع فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَالنَّخْلَ وَحَدَائِقَ غُلْبًا وفاقیتا و ابا ہون ترجمہ بھی نالی ہو جائے سبحان شانہ تیریاں سمجھ آؤں ڈائی جے کوئی سبحان شانہ اینو رب باندے نے سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھول کیاریاں کوئی سرخرو کوئی زردرو سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہ کتے گائیاں میاں کر دیاں دودان دے پانڈے پر دیاں ویچ بارہ ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزارہ سو بسو سبحانہ کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کوئلہ ککارا لائیاں نے سب گاون تینوں سائیاں نے کتے کگی آکھے ہو بہو سبحانہ کتے باہر ٹھاٹھاں مار دے ایک کنڈے نہ دس دے پار دے وچ مچ کھچ چھالا مار دے کتے ہو دا عالم ہو بہو سبحانہ اگے گل تھوڑی آگئی کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیا خادمی کتے جو لویں کتے کو لویں کتے بچیاں کو کھو کے چو لویں تیرے اگے سکدائی کون کو پھر سارا رزلٹ کیے الحمدللہ رب العالمین جنہیں تینوں بنایا ہے ماں دے پیڑ اللہ اکبر کبیرہ الحمدللہ رب العالمین آئیے میں ترجمہ کرا بات مقامہ ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نہ سانی کائیے
مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں ول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے الحمدللہ رب العالمین آنڈا ویکھیا جی اوہ آنڈیوں بولو تو صحیح آنڈا ویکھیا آنڈے جی کنیا چیزاں نے دو ایک سفیدی تے ایک زردی الگ نے مکس نے الگ نے زردی تے سفیدی الگ آنڈا لوڈ کری دا گڈی دے جو لوڈ کیتا ہے پھر ہلیا لایا پھر ہلیا شاپر چپا کے گھر آندا ہلاندا ہوندا اتوں آواز آندی ہے میری ربوبیت وے اینا آنڈے نو ہلاندا رہا دی سفیدی تے زردی نو میں آپس وچ مکس نہیں ہون دیتا تے جدی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندہ ہے جویں مشرق گندہ ہے ہوئے آنڈا بھی گندہ ہے انہوں کتے سوٹنے ہیں گندی روڑی تے گندی نالی چ گندی ٹوکری چ اتوں آواز آندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا پھر یہی انڈا مرگی تھلے ہوندا ہے فارمی نہیں فارمی دے 40 دن تیار جڑا مولوی کھالے 20 دن تیار فارمی دا نہ ماں نہ پیو کھواندے بھی سانو یہی ہو کیوں جی مولانا ہاں فارمی نہ کھوایا کرو فارمی کھوا کے توحید نہیں بیان کرائی دی پھر فقہ بیان کری دیئے کیوں جی مولانا فارمی دا تے توحید دا رولا ہی کوئی نہیں ہے جوڑ ہی نہیں اللہ اکبر کبیرہ یہ آنڈا مرگی تھلے آیا دیسی سفیدی دا چوزہ بند ہے تے رب ہون کنو آندے نے سفیدی دا چوزہ بنے ہیں نکے جے پہنچے لگ گئے سری لگ گئی 2 لالٹینہ لگ گئی ریشم ورگی لوئی ہو گئی تے آنڈے تے اندر چوزے دی زردی نو اللہ خوراک بنا دیں دے نے اللہ نے چوچیا بارا وہ آندھا اللہ چینی کو نہیں تھوڑا کو نہیں بوا کو نہیں باری کو نہیں آواں کی میں آندھا نے تینو نگی چینی دی تینو اندروں مار سو وہ چوزہ اندروں ٹھونگا مار دا چھلٹ ٹوٹ گئی چوزہ باہر آ گیا ہن فیصلہ بات ہے کہ کالج سکول چ نہیں پڑھیا رب نو چھڑ کے 11 نو مشکل کشا کہنے والو کون ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا کون ہے جنہیں سفیدی دا چوزہ بنایا زردی نو خوراک بنایا کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیاں جاچا دسیاں کیڑی ذات ہے جنہیں نو سجن تے دشمن دیاں تمیزاں دیتیاں پھر منو کہن دے الحمدللہ رب العالمین اے جے رب العالمین